حافظ ابن کثیر انہاں ایک ہور گل بھی نال کیتی، آکھو بھی سنا دیا۔ انہاں فرمایا ہے جڑا آیا ہے نا کہ مولا علی نے 6 مہینے بعد بیعت کیتی ہے، فرمایا او دا اے مطلب نہ سمجھا جے پہلے نہیں سی کیتی پہلے جویں حدیثاں روایتاں آ گیا۔ 6 مہینے بعد جڑی کیتی ہے نا او نویں بیعت سی، تجدید بیعت، یعنی پہلوں کرن تو بعد دوبارہ کیتی ہے لوکاں دے کچھ لوکاں دے شک مٹاون دی خاطر۔ او بھائی کیڑا شک؟ آخر جس لئے سرکار صلی اللہ علیہ وسلم دا وصال شریف ہو گیا تے سیدہ پاک بیمار ہو گئیاں، حضور فرما گئے سن کہ سب تو پہلا میری آل وچوں تساں ہی میرے آل آنا ہے۔ جی میں بخاری مسلم میں چاہے بی بی پاک اور بیمار ہو گئے، مولا علی خدمت مصروف، بیمار دی خدمت مصروف، آپ دا آنا جانا کم ہو گیا۔ صدیق اکبر پاک دے کوڑ محفلاں دے وچ حکومتی سرکاری امور دے وچ آنا جانا گھٹ رہا۔ کچھ لوکاں دے دل وچ خیال آیا کہ جیڑا علی نہیں آندا پیا، گھٹ آنا ہو گیا نا، آنا گھٹ ہو گیا، لگدا ہے کہ اے نا کوئی ابو بکر دی خلافت دے اوتے راضی نہیں، کوئی گل انج دی وچ ضرور ہے، جویں بندے کوئی گلاں کر لیندے، انج دا خیال آیا۔ بی بی پاک دے وصال تو بعد ہن کیونکہ آپ فارغ ہو گئے، او مصروفیت خاص جڑا وڈا فرض سی انہاں دا، جدوں اتھوں فارغ ہو گئے تے آن کے مولا علی نے دوبارہ بیعت کیتی صدیق اکبر پاک دی، تاکہ لوکاں نو پتہ چل جاوے کہ کی سوچ دے پھر دے ہو کہ علی صدیق دی بیعت دے تے راضی نہیں ہونا، خلافت دے تے راضی نہیں ہونا۔ لو تساں ایک واری کیتی ہے، میں 2 واری کر چھڑی۔ او لکھ لعنت تے انہاں لوکاں دے جڑا ہلے بھی اعتراض کرن، اوے انہاں ایک واری کیتی ہے تے 2 واری کیتی ہے، 2 واری دے اوتے تساں دے اے مخالف ہے، اوے آگے جے سمجھ کوئی نہ۔ ہن میرے دوستو توجہ فرمائیں۔